جی آکھاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی۔ سوہنا جیہا نام؟ ہاں جی سر جی، رحمت علی بول رہے آں لاہور توں۔ اچھا، رحمت علی صاحب، گل سمجھ آ گئی جو اسی پچھنا چاہ رہے آں؟ ہاں جی، جیہڑا تسی سوال کیتا نا، جی، جی۔ اوہ میری زندگی چ ایہہ وے کہ میرے خیال 6 مہینے پہلے میرے بھتیجے دی شادی سی۔ ہاں۔ اوہدا اک بچپن دا دوست ہے سی، محلے چ رہندا سی، لیکن ہے ساؤتھ افریقہ سی۔ اچھا، ٹھیک اے۔ شادی ہال دے باہر کھڑے ساں تے اوہ اچانک موٹر سائیکل تے آیا منڈے دے نال۔ ہاں ہاں۔ میں اوہنوں کہیا، میں کہیا، توں حمزہ نوں دسیا اے کہ بئی میں آ رہیا واں؟ کہندا، چاچو، اوہنوں پتا ای نئیں حمزہ نوں کہ میں ایہنوں سرپرائز دینا سی، ساؤتھ افریقہ توں سدھا تہاڈے کول ای آ رہیا سی شادی ہال۔ اچھا۔ ایئرپورٹ توں منڈا مینوں لے کے آیا موٹر سائیکل تے، تے سدھے شادی ہال آ گئے، چائنا چوک۔ اچھا۔ ہن میں کہیا، چل آ اندر چلیے۔ اوہ سٹیج تے بیٹھا سی اوس ٹائم اوہ بھتیجا میرا، تے جدوں اندر گیا نا، اوہنوں ویکھ کے اوہ مسکران ای لگ پیا، اینا خوش ہویا۔ کہندا، یار، توں مینوں دسیا ای نئیں۔ کہندا، یار، میں تینوں سرپرائز تے دینا سی نا۔ تے کہندا، میں سدھا ساؤتھ افریقہ توں آ رہیا، سدھا تیری شادی اٹینڈ کرنا۔ تے میں کہیا، یار، کمال کیتا یار توں۔ کہندی، اک دن دی شادی اٹینڈ کرنا سی، ساؤتھ افریقہ توں آ گیا اینا خرچہ کر کے۔ بس ایہہ تے پیار دی گل اے نا۔ ہاں جی۔ کیونکہ اوہدے اگے پیسے کوئی معنی نئیں رکھدے۔ جیہنوں پیسیاں وچ تولیا جاوے، اوہ پیار نئیں ہوندا۔ ہاں جی۔ بڑا اچھا لگا تہاڈے نال گل کر کے، بہت مہربانی جی، شکریہ۔ بہت مہربانی۔ سلامت رہو۔ وعلیکم السلام۔